نفل و نوافل کرے، پڑھے، صدقے کرے، زکات دے، صدقہ خیرات کرے، دسترخوان لگائے۔ فرمایا میرا صحابی کچھ بھی نہ کرے، بس ایک دفعہ ایمان دی حالت میرا چہرہ تک لوے تے میرا صحابی افضل ہے۔ فرمایا میرا چہرہ تکے ایمان دی حالت میرا صحابی تے میرے عام امتی 950 سال دی عبادت نالوں دا افضل ہے حکم تکنا۔ دوسری حدیث اللہ کے رسول نے فرمایا عام میرا امتی احد پہاڑ جنہ سونا اللہ کے رستے دے اندر صدقہ کر دے تے میرا صحابی مینوں ویکھن والا ایمان دی حالت فرمایا ایک مٹھی پر جو اللہ کے رستے چ خرچ کر دے تے او افضل نے۔ صحابہ کرام کون نے؟ اللہ کے رسول نے فرمایا جیڑا میرے صحابہ نو گالی دیندا ہے، میرے صحابہ نو مندا بولدا ہے، فرمایا وہ بدترین آدمی ہے۔ میں ایک غالباً امام دا قول پڑھے، غالباً امام ابن تیمیہ رحمہ اللہ دا قول ہے، فرماندے نے جڑا اللہ دے رسول دے صحابہ نو مندا بولدا ہے وہ جہنم دے کتیاں چ کتا ہے۔ وہ صحابہ کرام پتہ کون نے؟ صحابی بیان کرتا ہے کہ اللہ رب العالمین نے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے بیان کرتے ہیں حدیث دے راوی نے کہ اللہ نے نا سب دے دلوں نو جھانک کے دیکھیا، سب تو افضل ترین دل جڑا سی وہ نبی کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سی۔ فرمایا انہاں تو بعد پھر اللہ نے دل دیکھے تے کائنات دے وچوں جنہاں دے افضل اور اعلیٰ اور پاک اور صاف دل سن اور میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دے دل سن۔ تے اللہ رب العالمین نے صحابہ کرام دے بارے قرآن پاک چ فرمایا، ذرا رب دا قرآن سنو اپنا ایمان تعالی کر لو۔ فرمایا قال اللہ ھذا یوم ینفع الصادقین صدقهم لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک الفوز العظیم۔ رب العالمین فرماندے نے اس دن سچے دل جدن اللہ دی عدالت قائم ہوئے گی، فرمایا ادھر میں سچیاں نو انہاں دیاں سچائیاں دا بدلہ دیاں گا۔ فرمایا بدلہ کی دیاں گا انہاں نو میں جنت عطا کراں گا جدے نیچے دی نہراں بہریاں ہون گیاں، جدے اندر باغات ہون گے، ہریالیاں ہون گیاں، خوبصورت ہوئے گی۔ کیڑی جنت؟ فرمایا جن دی 500 سال دی مسافت ہو، خوشبوؤں دے ہلیاں لگ بین گے۔ اللہ جی چوک آدم دے رہن والے حافظ عبد المنان صاحب دی دعوت مسجد عائشہ اندر آن والے پوچھ دینے ہو کیڑے لوگ ہوں گے جنہاں نو ایلی جنت نیالی شان ملنی ہے۔ فرمایا اے سید داغلا جل حصہ پڑھ لو تے مسئلہ ہو جائے گا۔ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک الفوز العظیم۔ جنہ تے میں راضی ہو گیا تے میرے تے راضی ہو گئے۔ اے ڈگری کنہ ملی ذرا بول کے دسو ہاں بولو۔ صحابہ اکرام کنو ڈگری ملی ہے؟ صحابہ نو اللہ فرماندے نے صحابہ دی عظمت کی ہے۔ فرمایا میں انہاں تے راضی ہویا میرے تے راضی ہو گئے۔ پہلو اللہ نے فرمایا میں انہاں تے راضی ہویا تے پھر وہ میرے تے راضی ہو گئے۔ فرمایا اولئک هم المفلحون، یہی لوگ کامیاب نے۔ پھر فرمایا اولئک هم الصادقون، یہی لوگ سچے نے، یہی لوگ کامران تے عظمتاں والے تے عزتاں والے نے۔ میں صدقے تے قربان جاوا ان صحابہ کرام نے جنگ بدر دا میدان ہے تے آسمان دے پردے ہٹا کے میرا رب چاک کے دیکھ دے تے اللہ فرماندے نے آواز دے کے میرے سنیا نبیا اے جڑے تیرے نال تیرے یار آئے نے، جڑے میری توحید دی خاطر لڑن واسطے آئے نے،
میں رب انہاں نوں اج میدان چ نکلن تو پہلو ایک سرٹیفکیٹ دین لگا وا، ایک انہاں نوں تگمہ دین لگا وا، ایک ایوارڈ دین لگا وا۔ اللہ جی کی ایوارڈ انہاں نوں ملن لگا ہے۔ رب العالمین فرماندے نے سونیو آ 313 پٹریاں نوں کہہ دیو، اللہ فرماندے نے جویں دی چاہتے ہو زندگیاں گزار لو، جو دل کردا جے کردے پھرو، میں رب نے جنت تواڈے نامے لکھ چھڈی ہے، میں رب نے جنت تواڈے نامے لکھ چھڈی ہے۔ تے میرے پیغمبر اپنے صحابہ نال کنا پیار فرماندے نے، ایک دفعہ تربیت دا دور ایک صحابی کو غلطی ہو جاندی ہے تے دوسرے صحابیوں نوں برا کہندے نے تے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے خبردار اینو کوئی برا نہ کرے، اے میرا یار بدری ہے، میرا یار پہلا اسلام دا مارکا لڑن والا ہے، اے میرے اگے لڑدا رہیا، میرے پیچھے لڑدا رہیا ہے، میرے سچے لڑدا رہیا ہے، میرے کھبے لڑدا رہیا ہے۔ تے جدوں صحابہ لڑن واسطے گئے نا، صحابہ دا جذبہ جہاد کیویں دا ہے، ایویں تے نہیں نا اللہ نے شہداء جڑے صحابی نے انہاں دے بارے قرآن پاک چ فرمایا والا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون۔ رب العالمین فرماندے نے انہاں شہیداں نوں مردہ نہ کہو، تانوں نہیں پتہ اے رب اپنے رب دے ہاں زندہ نے، ولکن لا تشعرون، تسی شعور نہیں رکھدے، تہاڈیاں عقلاں تو گل باہر ہے، تہاڈیاں عقلاں نہیں اس تک پہنچ سکدیاں۔ اے جڑے میرے نبی دی خاطر، میری توحید دی خاطر میرے رستے چ قربان ہوئے نے، انہاں نوں مردہ نہیں کہنا۔ اے بڑیاں عظمتاں والے لوگ نے، یار اسی 5-10 روپیے دین لگے ہاں سوچ لیا، اسی 20 روپیے دین لگے ہاں سوچ لیا۔ صحابہ نے مال بھی دیتا ہے تے صحابہ نے اپنی جاناں بھی لٹا چھڈیاں نے، اس لیے تے رب دا قرآن کہندا ہے اللہ نے انہاں نے اللہ دے نال سودے کر لینے، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ فرماندے نے او مومن جنہاں میرے نال سودا کر لیا ہے اپنی جاناں دا تے اپنے مالاں دا، فرمایا بدلے دے اندر چاندے کی نے، فرمایا میرے کولوں بھی ان لهم الجنہ، او میرے کولوں بدلے دے وچ جنت چاندے نے۔ تے پتہ جدوں نبی علیہ السلام دے نال صحابہ میداناں دے اندر لڑن واسطے نکلدے، قربان جاواں صحابہ دے جذبے تو، قربان جاواں صحابہ دی جرأت تو، قربان جاواں صحابہ دی بہادری تو، قربان جاواں صحابہ دی شجاعت تو، قربان جاواں صحابہ دی دلیری تو۔ کسے دے کول تن تے قمید کوئی نہیں تے کسے دے پیراں چ جُتی کوئی نہیں، کسے کول تلوار تے ڈھال کوئی نہیں، جن دے کول ڈھال تلوار کوئی نہیں تے کسے کول سواری کوئی نہیں، سارے میرے پیغمبر دے نال دوڑے جا رہے نے۔ تے آمنہ دے نال فرماندے نے میرے یارو صحابیو اج پتہ جے ایتھے جان دیاں بازیاں لگ جانیاں نے، اے کوئی عام لڑائی نہیں، جانا تے ہے پر واپس آن دیاں امیداں کوئی نہیں۔ اسلام دا پہلا مارکا جنگِ بدر ہو رہی ہے تے صحابہ پتہ کی آندے نے، عرض کردے نے اللہ دے رسول جی سانوں کسے سمندر دے کنارے تے لے چلو، تے زبان مبارک چ بولو نا، اکھ دی پلک دا اشارہ تسی کر دے آجے تے چھالا اسی سمندراں چ مار دیاں گے۔ اسی کوئی موسیٰ علیہ السلام دے یاراں نال دے نہیں کہ کھان واسطے کٹھے ہو جائیے تے جدو جان دین دیاں واریاں تے نٹ جائیے۔ تے مولانا نے بڑا پیارا ترجمہ کیتا صحابہ دے جذبے دے بارے، دا پیروں ننگے ٹھڈوں بھوکے، پیروں ننگے ٹھڈوں بھوکے تے بدن دوالے لیرا،
نال نبی دے دوڑے جا غازی صاحب ذرا غور کرنا میرے محترم مکرم عزیزم سامعین کرام میرے بزرگوں میرے نوجوان ساتھیوں ترجمہ سنو مولانا دا اسے صحابہ دے جلدے دے کر رہے دن پیروں ننگے ٹٹوں کھے تے بدن دوالے لیرا نال نبی دے دوڑے جاندے واسطے جنگ شریرہ بھوک لگے تے پتر درگتا توڑ توڑ کھاندے بھوک لگے تے پتر درگتا توڑ توڑ کھاندے جب چہرہ نبی دا ویندے تے فاقے یاد نہ آندے اینا تربیت کنا کو لئیے اینا تربیت امام الانبیاء کو لئیے اینا تربیت کنا کو لئیے اینا آمنہ دے درے یتیم کو لئیے اینا دا استاد کون ہے عبداللہ دا چند استاد ہے اینا دا رحمت رہنما اینا دا امام دا پیر دے مرشد کون ہے ساری کائنات دا سردار آمد مصطفیٰ محمد مصطفیٰ اوہ اینا دا ایمان دے ڈاکے مارنا اینا دا ایمان دا تقابل کرنا بدبختہ ڈب کے مر جا اے تربیت یافتہ آمینہ دے ڈال دینے اے آمینہ دا لال کے ناچے کسے دا شگرد نہیں رب العالمین دا ڈائریکٹ شگرد ہے کہ جیڑا رب کو سکھ دے وہ دندی مارتا تے صحابہ دے ایمان کے شک کرنے والا پھر بندہ ہو سکتا وہ مسلمان ہو سکتا ایسے نہیں کہنے والا کہندہ ہے شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نبی جی دیا فوجا کتاران دے ساتھی او سفر حضر گاران دے ساتھی لیلان دے ساتھی راتان دے لیلان دے ساتھی ناران دے ساتھی زندگی دے ساتھی مزاران دے ساتھی نبی دے صحابانو جو مندہ بڑسی خدا دی قسم جہنم نو جاسی میرے پیغمبر اپنے یاران الکینہ پیار کر دینے نبی علیہ السلام نو صحابان الکینہ محبتانے صحابان الکینہ امتانے میرے پیغمبر دے صحابی کا نام سعد رضی اللہ تعالیٰ نو اے میدان دے اندر لڑ رہے ہیں تے نبی علیہ السلام دیکھ دیکھ کے مسکرا رہے ہیں آپ فرماندے نے ارامیا سعد ہو تیر سٹ درا ہو تیر سٹ آپ مسکران رہے تے حوصلے دین دینے نبی علیہ السلام فرماندے نے اینج پنجابی جو سمجھ لو تھاپڑی تے کنڈ تے تھاپڑی دے رہے ہیں کہ میں تیرے پیچھے ہو تیر سٹ درا مقابلہ کر سیدنا شاہ مقابلہ کر رہے ہیں کہ آمینہ دلال پتہ کی فرماندے نے فدا کا ابی و امی اے میرے ساتھ تیرے اوپر میرے ماں باپ قربان ہو جائے فدا کا ابی و امی صدیق کبے سونے میرے ماں باپ تواڈے تے قربان عمر کبے میرے ماں باپ سونے تواڈے تے قربان 1,44,000 صحابہ کہن اللہ دے رسول دی اشیویں قربان ساڈیاں اولاداں بیوی بچے مائی باپ تواڈے تے قربان میرا پیغمبر محبت جان کے اپنے صحابی ساتھ کرے فدا کا ابی و امی اے میرے ساتھ تیرے تو میرے ماں باپ قربان ہو جن دے نال محبت ہوے اون دے بارے جملہ کہا جاندا ہے نا اے اون دے بارے کہیں نا میں تیرے تے قربان جاواں میں اپنی جان تیرے تے لٹا دیاں میں فدا ہو جاواں تے میرے نبی نو کنیاں محبتاں نے
اے اللہ نے مار میرے پیغمبر دا صحابی ہے، اے بڑی کھلی جی طبیعت آدمی ہے، سیرت دیاں کتاباں پڑھ کے دیکھ لو، اے صحابی دا کوئی تعارف ملتا ہے کہ کوئی بھی خوشی والی خبر ملتی تے نبی علیہ السلام جڑیا کے سناتا، اللہ دے نبی مسکران لگ پیندے، تے نبی علیہ السلام کو پتہ ہے کتنی محبت دے نال ایک دن غلطی دے نال نہ جانے شراب پی لیندا ہے، تے آمنہ دے لال دی خدمت جان کے پیش ہو جاندا ہے، عرض کردا سونیو غلطی ہو گئی پتہ نہیں چلیا شراب پیتی گئی ہے تے میرے تے حد مقرر کر دیتی گئے، اللہ کے رسول فرماتے ہیں اینو 80 کوڑے مارے جائیں، ایک صحابہ دے ایمان تے شک کر لیں جڑے نادانی اندر بھی غلطی کر لیں تے آمنہ دے لال نوان کے دس دندے نے ایتھے تے جناب مولوی عالم دین غلطی کر لیتے اپنا ایک چھپاندا پھردا ہے، عام انسان دی کی گل کرنی ہے، ایسے صحابہ کرام نے جنہ دی جو زبان ہے اوہی دل ہے، جو باہروں نے اوہی اندروں نے، ایویں تے نہیں رب نے کیا نا رضی اللہ عنہ، اے چھوٹی سی بات نہیں نا آن کے کہنا اللہ دے رسول غلطی ہو گئی ہے، شراب پیتی گئی ہے تے میرے تے حد مقرر کر دے ہو، 80 کوڑیاں دی حد مقرر ہو جاتی ہے، 80 کوڑے ڈاکرے نے مسجد نبوی دے اندر ایک صحابی آندا ہے تیرے تے لعنت ہوے غلطی کر لئی ہو، نبی علیہ السلام دا چہرہ سرخ ہو گیا، آپ کھڑے ہوئے فرماندے نے خبردار کوئی میرے عبداللہ نام نہ کرے، تو ہمیں نہیں پتا عبداللہ اللہ تے اللہ دے رسول نال کنیاں محبتاں کردا ہے، فرمایا تو ہمیں نہیں پتا تے نبی علیہ السلام کو کتنی محبت ہے، صحیح البخاری دا واقعہ ہے، نبی علیہ السلام دی خدمت ایک عورت حاضر ہوئی، آپ صحابہ دی خوشی دا بڑا خیال کر دے، جن دنوں محبتاں نہ دی خوشیاں دے خیال کیتے جاندے نے، اے جڑا بد بد صحابہ دے بارے زبان درانیاں کردا ہے، اگر نبی علیہ السلام کو صحابہ نال محبت نہیں سی تے میرے پیغمبر پھر صحابیاں دی عظمت کیوں بیان کرتے، صحابیاں دی خوشیاں وچ کیوں شامل ہوندے، کیوں آپ فرماندے تانوں کی پتہ ہے کہ عبداللہ کتنی محبت اللہ تے اللہ دے رسول نال کردا ہے، اے ذرا دیکھ میرے پیغمبر کتنی محبت کرتے ہیں، صحیح البخاری دے اندر واقعہ موجود ہے، عورت آئی نبی علیہ السلام کو بطور تحفہ ایک چادر پیش کر دی ہے، آپ نے کا تحفہ قبول فرما لیا، نبی علیہ السلام نے چادر سے بطن فرما رہی، انہیں کیا جانتا ہے جی نبی علیہ السلام نے جو چادر اوپر لئی، نبی علیہ السلام سونے لگن لگ پہ، نہ بھی سونے ایشا مسجد جان والے چوک آدم دیا باشیا، حضرت المنان صاحب بھی دعوت دیان والے اے جنہ کہ چھوٹیاں چیزاں دی بڑیاں وال نسبت کری دی ہے، نہیں کہ بڑیاں دی چھوٹیاں وال نسبت کریے، نبی علیہ السلام چادر لے کے سونے نہیں لگن لگ پہ، بلکہ چادر دا حسن زیادہ بڑھ گیا، چادر سونی لگن لگ پی، نبی علیہ السلام کے اگے ہی بڑے سونے سی، اور چادر کی قیمت بڑھ گئی، چادر دی قدر اور پہ گئی، کہ میں آمنہ دے لال دے جسم کو چھو رہا ہے، یہ صحابی ایک کول بیٹھا ہے عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، عرض کر دے کولے جے مولل سونے اور چادر بڑی پہ سونی لگ رہی ہے، بھیلا صحابی بھی آندہ چادر سونی لگ رہی ہے، اے نہیں آندہ اللہ دے رسول چادر لے کے تسی بڑے سونے لگن دے ہو، ہم آلویو صدی کریا کرو روایت نو کہ ہم بڑیاں چیزاں دی چھوٹے وال نسبت کر دے، اللہ عمل دی تفریق عطا فرمائے تے سمجھ عطا فرمائے، صحابی آندہ اللہ دے رسول چادر بڑی سونی لگ رہی ہے، آپ نے چادر تاریخ اینو دے دیتی، دوسرا صحابی آندہ یار تینوں جدو پتا سی کہ نبی علیہ السلام نے نہ نہیں کرنی کے دے چھڑنی آپ نمی ضرورت سی، آپ نے پتہ چادر کیوں دیتی، آپ فرماندے نے میرے یار پتہ نہیں میرے یار دے دلوں کنی کو چنگی لگی ہے، میرے یار دے دلوں کنی کو سونی لگی ہے، کدھر میں چادر لے جاندہ تے میرا یار ترسدہ رہندہ، میرا یار چادر والے دیکھتا ہی رہ جاندہ، تے ایسیا بھی عبدالرحمن بن عوف بول کے آندہ اور ساتھی ہوں آندہ میں کوئی چادر استعمال کرنے واسطے دینے لئی، منہوں بھی پتہ ہے چادر نبی علیہ السلام نے ضرورت آندہ میں تے وشیت کر کے مرانگا کہ جدوں میں فوت ہوں تے اس چادر دا میں لوگ کفن دیتا جائے آمینہ دلال دے جسم نٹا چاہیے،
آندا میں تے کفن واسطے لئیے تے بابا سید الفتح صحابہ چتر پیا تے سیابہ تے نبی علیہ السلام دی محبت ترجمہ کردا ہے آندا سنو کن لا کے ایک عورت شیائی بطور تحفہ ایک چادر لے آئی میرے پیر سونے زبطن فرمائی مرید کا بیٹھا ہویا سگا کے کہنے لگا دیکھو کتنی سونی لگے میرے نبی چادر اس ویلے اتاری مرید اپنے دی نظر جا گزاری ذرا مسکرا دیا جی ذرا مسکرا کے بات فرمائی تینو چنگی لگ دیئے تے تو لے جا پائی تیرا دل چادر نو ترسے نیارا اشیے دائی کر لوانگے گزارا کہو سبحان اللہ اور جو جملہ چنگا لگا تو کہو سبحان اللہ گرمی تو انہوں کہتے ہیں میں نہیں لگ رہی میں تو بڑا لمبا سفر کر کے آیا سبحان اللہ دا مان ہے اللہ تو پاک ہے تو روزہ کئیاں رکھے ہے افطاری کیتی ہے شاید انہاں دی وجہ تو نیکاں دی مجلس ہے بار بار کہاں گے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے اور رب نے ایک بڑی بھی کہا جتنا جاؤ میرے نبی دے یاراں دا ذکر سنتے پے ہو جو میں تانوں گناہاں تو پاک کرتا تے جنت پکی ہو جائے کو سبحان اللہ آخری گل سناواں تے گل مکاواں نبی علیہ الصلوۃ والسلام نو اپنے نواسیاں نال بھاگ لوگ آندے نے اسی اہل بیت نو نہیں مندے ماد اللہ استغفر اللہ یعوذ باللہ یہ دعوت دا جھوٹ ہے جو کرلی نو کہنا اٹھے جڑا اہل بیت نو نہیں مندا میں انہوں مسلمان نہیں مندا جڑا صحابہ اکرام نو نہیں مندا میں انہوں مسلمان نہیں مندا وہ چاہے شیعہ ہوئے چاہے بریلوی ہوئے چاہے دیوبندی ہوئے چاہے اہل حدیث ہوئے میں یہ بات کہہ رہا اللہ کی رحمت نال جڑا صحابہ اکرام یا اہل بیت دی شان دے اندر کمی کرن دی کوشش کردا ہے بندہ مسلمان نہیں ہو سکتا وہ مسلمان نہیں ہو سکتا نبی علیہ السلام حضرت حسین رضی اللہ تعالی عنہ نال کنا پیار کردے نے 10 محرم سیدنا حسین دی شہادت ہوئی ہے نبی علیہ السلام انج کر کے سیدنا حسین دا سر پاک سونگ دے کبھی سیدنا حسن دا سر پاک سونگ دے تے آپ مسکرا کے فرمایا کر دے نبی علیہ السلام فرماندے میرے پھول نے حسن حسین تے جنت دے نوجواناں دے سردار نے آپ فرماندے میرے پھولنے دے جنت دے نوجوانہ دے سردار نے تے کدی نبی علیہ السلام انہاں دے ہن چوز دے نبی علیہ السلام جمعہ دا خطبہ دے رہے نے تے سیدنا حسن حسین جنت بھی دے سین جا رہے نے لمے لمے چولے پائے نے پیر اڑ تے ڈگ جاندے نے نبی علیہ السلام خطبہ پاک چھڑ دیندے نے منبر تو اتر کے آ جاندے نے تے آن کے حسن حسین نو اٹھا کے نبی علیہ السلام سینے نال لا لیندے نے ایک گل کہنا چاہنا میں ہے تے طالب علم کوئی نہیں عقل کوئی نہیں شکل کوئی نہیں آج دن کا سہارا میں تے اپنا سبق تے تانوں سنانا اے جڑے لوگ یزید نال سیدنا حسین دا تقابل کردے نے میں انہی کو گل کہنا چاہنا یزید تابعی ہے تے سیدنا حسین صحابی نے تابعی تے صحابی دا جوڑ پھبدا نہیں دا انہاں دا تقابل سجدا نہیں انج کر کے سمجھ لو یہ سیدنا حسین چودھری نے سردار نے تے یزید غلام او آلے رسول تے یزید صحابی دا پتر جوڑ پھبدا نہیں او جنت دے نوجواناں دا سردار ہے تے یزید آمیں اندے اندر اختلافات پائے جاندے نے اور رب دے ولیو ایویں یزید تے سیدنا حسین دی عظمت دا تقابل نہ کریا کرے کتھے سیدنا حسین جن دے بارے نبی علیہ السلام نے فرمایا انا منی من الحسین منی انا من الحسین میں حسین چواں تے حسین میرے چواں فرمایا میں حسین چو تے حسین میرے چوئے تے کیا سیدنا حسین دی عظمت راضی ہے عام انسان دے نال تقابل نہ کریا کرو سیدنا حسین دی عظمت بڑی ہے انہاں معاملات کے اندر خاموش رہیا کرو بعض دفعہ ورنج ہوندا
کہ ایندی اگے نکل جاندے نے بات اپنی منوان واسطے کہ اہل بیت صحابہ کرام دی عظمت دے اندر کمی آ جانے اے تقابل نہ کریا کرو جو اللہ کے رسول نے انہاں لوگوں کی عظمت بیان کرتی ہے اودے تے اتفاق کرو اودے تے یقین کرو میں ایک بات کہاں زمین پھٹ سکتی ہے آسمان نیچے آ سکتا ہے مشرق کی بجائے مغرب تے سورج طلوع ہو سکتا ہے مشرق کا غروب ہو سکتا ہے جڑے جملے صحابہ کی عظمت کے بارے اہل بیت کی عظمت کے بارے میرے پیغمبر کی زبان کو چھو کے انہاں تے شک نہیں ہو سکتا انہاں تے شک نہیں ہو سکتا کہ جڑا شک کرے وہ پھر مسلمان نہیں ہو سکتا وہ تو پھر اپنے ایمان کا خطرہ ہے اہل بیت صحابہ کرام کی بڑی عظمت ہے گل ہی آمنہ دے نال نے مکاتی ہے تو شروع سے در چکیا کہ سونا ہوئے اہد پہاڑ جنا عام انتی خرچ کرے تو میرا صحابی ہے تو جو کی مٹھی خرچ کرے کہ وہ زیادہ افضل ہے وہ زیادہ اللہ ہے دوسری حدیث سنائی کہیں لوگ بات چاہے پھر سن لو 950 سال فرمایا میرا عام امتی عمر لے کے آئے تو 950 سال رب دی عبادت کرے میرا صحابی ایمان کی حالت میں میرا ایک بڑی چہرہ تک رہے آمنہ کے رات فرمانے میں وہ آتا ہے فرمایا وہ بھی افضل ہے صحابہ کرام کی اہل بیت کی عظمت اللہ نے بڑی بنائی ہے گل مکائیے سیدنا حسین دی عظمت تم ایک دو جملے سنا ہاں تے حصہ پہ کہتے گل مکاواں نبی نے صلاۃ و سلام سیدنا حسین دے کبھی ہور جمدے کبھی رخسار جمدے تے حدیث پر جاندا سیدنا حسین دا چہرہ نبی نے صلاۃ و سلام دے نال بڑا ملدا سی اس دل کہن والا بڑا پیارا نقشہ کھلدا ہے سیدنا حسین دی عظمت بیان کردا ہے تے آندا ہے نبی نے صلاۃ و سلام دی باتاں دا ترجمہ کر کے گل سناتے ہیں کہ سیدنا حسین دی عظمت کے بارے میں کہتے ہیں ہاتھ میرے آقا تے چہرہ حسین دا نانے نانے پیار بڑا گہرا ہے حسین دا کہو سبحان اللہ ہاتھ میرے آقا تے چہرہ حسین دا نانے نانے پیار بڑا گہرا ہے حسین دا اما جی دی فاطمہ تے بابا سونا علی ہے ہاشمی خاندان شان اچھی ملی ہے اچھائے گھرانہ اچھائے ڈیرا حسین دا ہوت میرے آقا تے چہرہ حسین دا حسین میرا دل میری اکھیاں دا چین الحسین من دیوانا من الحسین بچپن کتنا سنہرا ہے حسین دا ہونٹ میرے آقا کے چہرہ حسین دا نبی نے صلاۃ و سلام صحابہ کرام نبی کی محبت فرماتے کہ صحابہ کرام اہل بیت میں محبت فرماتے کہ صحابہ کرام اہل بیت میں جدا کر دیں کہ صحابہ بیت کی شان میں بچی کیونکہ نبی عظمت کے اندر کے ہوتے کامیاں نے انہاں دے راوی صحابہ کرام نے کہ سیدنا صاحب ربی وقاص روایت کرتے ہیں کہ سیدنا ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ سیدنا عبداللہ بن عمر روایت کرتے ہیں اگر انہاں لوگوں نے اہل بیت میں جڑا کر دیتا جائے گا کہ اہل بیت کی شان کی روایت کون بیان کرے گا صحابہ کی عظمت میں شک کوئی نہیں کہ اہل بیت کی عظمت کے اندر بھی شک کوئی نہیں پوری گفتگو کا خلاصہ سنا لگا نبی دے پیارے نے رب دے پیارے نے جنت صحابہ دیتے جنتی کو سارے نے حکیم علامہ مولانا عبد شکور سعید صاحب مدیر مرکز الاحسان شہید رحمہ اللہ دے مدیر آئے نے میں انہوں آیا نبی احدن و شاہدن مرحبا کہنا حکیم صاحب توجہ کرنا شاعر میں جوڑا کرنا ہے نبی دے پیارے نے رب دے پیارے نے جنت صحابہ دیتے جنتی کو سارے نے پڑھ کھول قرآن دیاں بھر دیاں قرآن دعائیاں دے رہے آئے الزام لگے امی ایشا کے رب آپ خود صفائیاں
دے رہا ہے انہاں دے گناہ ہیں قرآن دے سپارے جنت صحابہ دیتے جنتی او سارے نہیں ڈولیا تاپدیاں کولیا تے نہیں ڈولیا تاپدیاں کولیا تے ایمان بلال شیدہ وچ جنت احد قدمان دی شان بلال حبشیدہ جنت وچ ویکھے جا کے آقا نے نظارے جنت صحابہ دیتے جنتی نے او سارے یا ذکر شروع باقی میں مختصر دے برکت اندر جو کہ مشہور سنایا اللہ قبول فرمائے اللہ سب صحابہ کرام کی محبت عطا فرمائے میرے بھائی شبیر نے مینوں کہا بابا جی سلطان دا بیٹا حادثے دے اندر زخمی ہویا ہے اللہ اس نوجوان سے کامل عاجلہ عطا فرمائے جننے بھی بیمار نے جننے بھی پریشان نے اللہ تمام دی پریشانیاں دور کرے اللہ تمام سے کامل عاجلہ عطا فرمائے